ریاض کے ماں باپ دی بڑی عظمت ہے، بڑی شان ہے، بڑا مقام ہے. بس دو تین گلہ کر کے گزارشات ختم کرنا. اگر کوئی بندہ سمجھدا ہے کہ میں اپنے ماں باپ تو ناراض ٹور بیٹھا، وہ میرے تے راضی نہیں گئے، ناراض ٹور بیٹھا، وہ تو قبر چلے گئے، تو کیا ہون انہاں نو راضی کرن دا کوئی طریقہ، کوئی وظیفہ، کوئی نسخہ ہے کہ کوئی نہ؟ گل قابل غور تے ہے نا. اگر بندہ جاندا ہے کہ جس طرح ماں باپ دی خدمت کرنی ہے میں نہیں کر سکیا، میں ناراض ٹور بیٹھا، میں راضی نہیں رکھ سکیا، لیکن ہون نادم میں شرمندہ ہے، پشیمان ہے، پر وہ تو اللہ کو پہنچ گئے. ہون انہاں نو راضی کرنے کو طریقہ ہے کہ کوئی نہ؟ قربان جائیے پیارے مصطفیٰ کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم کو آپ نے رہنمائی تربیت تبلیغ دا حق ادا فرما چھوڑے کہ میرا امتی غلام راضی کرن والا تو بن، وظیفہ دا میں دسا دین، راضی کرن والا تو بن. کیا فرمایا اذا مات والداہ او احدہما وانہ لہما لعاق لا یزال یدعو لہما ویستغفر لہما حتی کاتبہ اللہ بارا. کوئی بندہ اپنے ماں باپ دونوں نو ناراض ٹور بوے یا کسی ایک نو ناراض ٹور بوے تو ہن راضی کرن دا وظیفہ کیا ہے؟ انہاں دے واسطے مغفرت بخشے دی دعاواں کردا رہے، دعاواں مغفرت بخشے دی کردا رہے، لگاتار کردا رہے، بالآخر او وقت آسی دعاواں بخشے دی کردا رہے. اللہ نافرمانہ دی لسٹ جو کاٹ کے فرما بردارہ دی صف شامل فرما دے. اے وظیفہ دسا کے گئے نبی کریم اللہ. تے میں عرض کردہ جاواں سچی گل تے اے وے کہ جڑا 5 ٹائم دا نمازی ہے نا، او سچی گل ہے ماں باپ دے فرما بردارہ دی لسٹ شامل ہو جا. جڑا 5 ٹائم دا نمازی، کیوں؟ کیونکہ جڑا ماں باپ واسطے مغفرت بخشے دی دعاواں کردا رہے او فرما برداراں دی لسٹ آ جاندا ہے کہ کوئی نہ؟ اے تے نبی کریم اللہ دا فرمان ہے نا، آ جاندا ہے نا. تے جڑا 5 ٹائم دا نمازی ہے نا، او ماں باپ دے نافرماناں دے صف وچ نہ ہوسی، او فرما برداراں دی لسٹ جو سی. تسی پوچھو کیویں؟ تو میں عرض کراں ہر نماز تسی بزرگ بھائی پڑھ دے ہو ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ہر نماز چاہے سنت نفل فرض واجب او دا اختتام اتھا ہی ہوندا ہے کہ کوئی نہ؟ پڑھ دے ہو نا اے اللہ میری بخشش فرما اور میرے والدین دی بخشش فرما اور قیامت والے دن سارے مومنہ دی بخشش فرما. تے جدو ماں باپ واسطے مغفرت بخشش دی دعاواں کردا رہے تے او فرما برداراں دی صف شامل ہو جاندا ہے. ہن اے جڑا 5 نمازاں پڑھسی، 5 نمازاں چاہے سنتہ پڑھے، نفل پڑھے، فرض پڑھے، واجب پڑھے، اختتام اتھائی ہوندہ ہے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ماں باپ دی بخشش دا سوال کیتا، اپنی بخشش دا سوال کیتا، سارے مومنہ دی بخشش دا سوال کیتا، تے ماں باپ دی فرما برداراں دی لسٹ شامل ہو گیا کہ کوئی نہ؟ یقیناً شامل ہو گیا نا. پھر نماز پڑھنی چاہیے دین کہ نہیں؟ جی آج پکا عید کر کے اٹھی ہوئی اے زندگی مک جانی ہے، دنیا دے کام نہیں مکنے. اسے تو جان دیا نا اسی ٹور گئے اسے تو پتہ نہیں ہے سارے رکشے بند ہو ویسے، تو پتہ نہیں ہے گڈیاں بھی کھلور رہا سن، تو پتہ نہیں ہے دنیا دا نظام بھی جام ہو ویسی، پتہ نہیں اسے چلے گئے اسے تو پتہ نہیں سورج بھی طلوع ہونا ہے کہ کوئی نہ، تو پتہ نہیں دنیا دا بڑھ سی کے. ہر بندہ اینج سمجھا ہے کہ شاید ساری دنیا میرے دم قدم نالی چل رہی ہے. کئی آئے تے کئی گئے، اے نظام چل دے ہی رہنا ہے. کئی آئے تے کئی گئے، اس واسطے زندگی مک جانی ہے، دنیا دے کام نہیں مکنے. آج دی اس محفل دی برکت نال میں بھی تسی سارے عید کر دیا کہ انشاءاللہ نماز پڑھنی ہے، کوئی نماز ضائع نہیں ہون دی. جیڑیاں ہون تے بالغ ہو کے تے ہون تے نہیں نہ پڑھیاں او دی قضا بھی کرنی. ہر نماز نال 1-2 جتنی ہو سکے تے اگو ضائع نہیں کرنی. بندہ آتا ہے ربنا اغفر لی، اے اللہ میری بخشش فرما، ولوالدی اور میرے والدین دی بخشش فرما. قبلہ والد گرامی حضور اشرف العلماء علامہ محمد اشرف سیالوی رحمت اللہ اس جگہ ایک بڑا لطیف نقطہ بیان فرماندے ہوندے ہیں. وہ کیا دیان کہ اے نمازی بندہ اپنی ذات واسطے بخشش دا سوال پہلے کردا ہے، والدین واسطے بعد کردا ہے. کیوں؟ لگتا تے اے وے کہ بے ادب نہیں ہو گیا، ماں باپ دا گستاخ نہیں بن گیا. او کیویں؟ چاہیے تے اے آئے کہ ماں باپ دی مغفرت بخشش دا سوال پہلے کردا، اپنی ذات واسطے بعد کردا. اے آتا ہے ربنا اغفر لی، پہلے آتا ہے میری بخشش فرما، پھر آتا ہے والدی اور میرے والدین دی بخشش فرما. کیوں؟ اللہ دی رحمت بخشش سمیٹن دی واری آئی ہے تے اپنے واسطے پہلے سوال بخشش دا تے ماں باپ واسطے دوے نمبر تے کیوں؟ ماں باپ نو پہلے نمبر تے کیوں نہیں رکھیا؟ تے قبلہ والد گرامی فرماندے تھے گل وچ ہو رہے، گل سمجھ نہیں آئی. کیا
جدو بندے دی اپنی بخشش ہو جاوے، اپنی مغفرت ہو جاوے، آپ جنتی بڑھ جاوے، پھر جو بھی سوال کرے کدے رد نہیں ہوتا، جو بھی دعا منگے ٹھکرائی نہیں جاندی۔ اس واسطے اپنی ذات واسطے بخشش دا سوال پہلے کیتا، میری مغفرت ہو جاوے، میں جنتی بن جاواں، جنتی بن کے والدین دی بخشش دا سوال کرساں، دعا رد نہ ہو سی، ضرور قبول ہو سی۔ بس ایک حدیث بیان کر کے گزارشات ختم کرنا۔ سچی گل تے اے وے کہ اگر کوئی وقت دا مسلم ولی کیوں نہ ہو، مسلم ولی تے پڑھ دا نماز کھڑا ہوئے تے ماں چا بلاوے تے نماز دی وجہ تو ماں دے صدے بلاوے تے نہ جا سکے، وہ ماں اس ولی دے خلاف بھی کوئی مندہ بول چا بولے نا، وہ بھی پکڑے جاوے بچتا وہ بھی نہیں۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ بس آخری گالے سے نکو ناکتا نہیں ہوئے بیٹھے، آخری گالے ذرا توجہ رکھنا کہ وقت دا مسلم ولی ہوئے، پڑھدا نماز کھڑا ہوئے تے ماں چا بلاوے تے نماز دی وجہ تو ماں دے صدے تے نہ جا سکے تے ماں او دے خلاف مندہ بول چا بولے تو او ولی بھی پکڑے آ جانا، تو مر تیری میری تو حیثیت ہی کوئی نہیں۔